السلام علیکم سنا ایف ایم کشمیر نیٹورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون سب تو پہلے اہم خبراں دا خلاصہ مقبوضہ کشمیر وچ بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی دی تازہ کارروائی دے دوران ضلع کپواڑہ وچ ایک اور کشمیری کو شہید کر دیتا ہے۔ کشمیری عوام سے غلام رسول ماگرے دے قتل دے خلاف زبردست احتجاج کیتا ہے۔ بھارتی فورسز دے اہلکاراں سن ضلع ڈوڈا وچ 13 مختلف مقامات تا چھاپے مارے، خواتین اور بچیاں سمیت مکینہ کو ہراساں کیتا اور اہم دستاویزات اور موبائل اور لیپ ٹاپ سمیت ڈیجیٹل ڈیوائسز قبضے وچ کرنیاں ہیں۔ کل جماعتی حریت کانفرنس دے ترجمان عبدالرشید منہاس اور سری نگر وچ جاری ایک بیان وچ مقبوضہ کشمیر وچ جاری کشمیریاں دے قتل عام، گرفتاریاں اور مکانات کو منہدم کرنے دی بھارتی فوجیاں دی کارروائیاں تا شدید تشویش دا اظہار کیتا ہے۔ غیر قانونی طور تا بھارت دے زیر قبضہ جموں و کشمیر وچ بھارتی فوجیاں سن اپنی ریاستی دہشت گردی دی تازہ کارروائی دے دوران ضلع کپواڑہ وچ ایک اور کشمیری کو شہید کر دیتا ہے۔ فوجیاں سن ہفتے دی شب ضلع دے علاقے کنڈی خاص وچ ایک سماجی کارکن غلام رسول ماگرے دے گھر تے چھاپے مارے اور انہاں کو گولی مار کر شدید زخمی کر کے دا انہاں کو سری نگر دے SMHS ہسپتال وچ کنیا گیا تاہم وہ رستے وچ ہی زخماں دی تاب نال آندے ہوئے شہید ہو گئے۔ کشمیری عوام سن غلام رسول ماگرے دے قتل دے خلاف زبردست احتجاج کیتا اور انصاف دا مطالبہ کیتا۔ مقتول دی والدہ ہجرہ بیگم سن میڈیا کو دسیا کہ بھارتی فوجیاں سن انہاں دے گھر تے دھاوا بھول کا انہاں کو گالیاں دیتیاں، انہاں دے بیٹے کو گھسیٹتے ہوئے باہر کہن گئے اور گولی مار کے دی۔ انہاں سن آکھیا کہ انہاں دا بیٹا ایک محنت کشا سا جس سن کسی کو کوئی نقصان نہیں پہنچایا اور بلا جواز انہاں کو قتل کیتا گیا ہے۔ بھارتی فورسز دے اہلکاراں سن ضلع ڈوڈا وچ 13 مقامات تا چھاپے مارے اور خواتین اور بچیاں سمیت مکینہ کو ہراساں کیتا اور اہم دستاویزات، موبائل فون، لیپ ٹاپس اور ڈیجیٹل ڈیوائسز قبضے وچ کر دیاں ہیں۔ گزشتہ ایک ہفتے کے دوران بھارتی فوجیوں سن بانجی پورہ اور بارہمولہ اضلاع وچ جاری مقابلیاں وچ 3 بے گناہ کشمیریاں کو شہید کیتا اور وادی کشمیر تو 2000 تو زائد کشمیریوں کو گرفتار اور کٹ 1 درجن مکانات کو مسمار کیتا ہے۔ کل جماعتی حریت کانفرنس دے ترجمان عبدالرشید منہاس اور سری نگر وچ ایک بیان وچ مقبوضہ کشمیر وچ جاری کشمیریاں دے قتل عام، گرفتاریاں اور مکانات کو منہدم کرنے دی بھارتی فوجیاں دی کارروائیاں تا شدید تشویش کا اظہار کیتا ہے۔ انہاں نے افسوس کا اظہار کیتا کہ کشمیریوں کو اپنا ناقابل تنسیق حق خود ارادیت کا مطالبہ کرنے تا انتقامی کارروائیاں دا نشانہ بنایا جا رہا ہے۔ انہاں سن آکھیا کہ بھارتی قابض فوجیاں جنہاں سن کالے قوانین دے تحت کشمیریاں دے قتل عام اور گرفتاریاں دی کھلی چھوٹ حاصل ہے، مقبوضہ علاقے وچ خوف و دہشت دا ماحول قائم کر رکھیا ہے۔ حریت ترجمان سن مقبوضہ کشمیر وچ بھارتی ریاستی دہشت گردی تا عالمی برادری دی خاموشی تا تنقید کیتے اور جدوجہد آزادی کو انہاں دے منطقی انجام تک جاری رکھنے تے کشمیریاں دے عزم دا اعادہ کیتا ہے۔ اس تے نال اج دیاں خبراں ختم ہوئیاں، اساں کو دیو اجازت، اللہ نگہبان۔